کوئی دنیا دے آپ دی مثال کوئی الصلاة والسلام علیکہ یا رسول اللہ مختصر حاضری حضرت الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ سارے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مبارک دے درود و سلام دا نظرانہ پیش کر گئے جنہاں بھی آندہ ہوئے الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نور اللہ نبی کی تھائے وعدے کو ترائنی آپ نبھا چھوڑے تھائے وعدے کو ترائنی آپ نبھا چھوڑے کوہ جی جانوار کو بھی کلمہ پڑھا چھوڑے ایک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کو رجا چھوڑے صدقہ حضور دا سب کو رزق خدا لیں دے خوبصورت جملے ذرا توجہ کرے تو صدقہ حضور دا سب کو رزق خدا لیں دے حضور دا صدقہ رب حضور دے غلامہ دے مقدر جگہ دیں دے حضور اشفاق نماز رخ سا پھرن روب اپنا کعبہ بھی بدلا دیں دے سوہی نبی تھی یا کوئی آیا نہیں کہ جن دے ہاتھ دی روٹی کو تنور پکایا نہیں اور ان دا شان اشفاق کون سمجھے جن دا زمین ہوتے کوئی سایہ نہیں بڑا خوبصورت جملہ سکار صاحب کوئی پیش کرنے دے پہ شیطان انسان دا دشمن ہے کیوں جو قرآن بت آہ دے بے ادب دی ساری عبادت کو رب چٹا دے بے ادب دی ساری عبادت کو رب چٹا دے اور کون سمجھے ان سونے دا مقام و مرتبہ جن دے پاک ہتھاں کو رب اپنے ہاتھ آ دے ہی کو جملہ ملاد پاک دی شان دے کلام دا توجہ کرتا ہوں اساں سیدنا دی اے محفل سجائیے اساں سیدنا دی اے محفل سجائیے سوڑھا پھر پاوی غریبہ دے بہرے دنیں گھن گے تشریف تو ایوب دے گھرے تشریف تو ایوب دے گھرے ساڑے گھر بھی آوی غریبہ دے بہرے یہی کوئی اشارت پڑھنے توجہ کرنے بڑا خوبصورت اشار ہے دعوت دے مال کا واسطے کیا دے بھی جنوں ملنگ مکہ دے بھی پھیرنا دے جاگے بلہم غریبی حریمی دا لنگر پکیمی مکہ دے بھی پھیرنا دے جاگے بلہم غریبی حریمی دا لنگر پکیمی کرم کر کریمہ کرم کر کریمہ حسین دا صدقہ کرم کر کریمہ حسین دا صدقہ نظرہ بھوامی غریبہ دے بہرے رنگ والا بے رنگ نہیں تھی دا دل کو عامر زنگ نہیں تھی دا جہاں بھی میلاد منے دے ساری دنی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسین عید میلاد النبی آستانہ عالیہ حضرت پیر خواجہ خدایہ فرید ذات محترم